کی حسن حسین دا پچھدا اے، ہر انگ حسین حسین دا اے، تے ہر سید اس کائنات اندر در اصل امین حسین دا اے، تے کیوں نہ حاکم حق نو حق منیے، ساڈے وچ یقین حسین دا اے، چھڈ کے پاک حسین نو دین دسے، او تانو پتہ نہیں دین حسین دا اے، تانو پتہ نہیں دین حسین